اپنی بات کو مکمل کرنا چاہنا. صحیح مسلم پاک کے اندر حدیث موجود ہے. سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے, آپ فرماندے نے ایک آدمی چلے آئے, اپنے گھر دے وچوں نکلے آئے, لمبا چوڑا سفر کیتا ہے, رستے دے اندر ایک فرشتے دے نال ملاقات ہوئی ہے. اے فرشتہ اس بندے کو پوچھدا ہے, اللہ دے بندے کدھروں آ رہے آئے, کدھر جا رہے آئے؟ اے بندہ کہہ رہے آئے, اللہ دے بندے میں فلاں مقام تو چل کر کے آ رہا, فلاں بستی دے اندر جا رہا ہوں. پھر سوال کیتا گیا ہے, اللہ دے بندے خیر دے ہیں, اتنا لمبا سفر کر کے آ رہے آئے, اتنی دور جا رہے آئے, تیرے جان کا مقصد کی ہے؟ کہنے لگا ہے اللہ دے بندے اس بستی دے اندر میرا ایک بھائی موجود ہے, میں اس دے نال ملاقات کرن واسطے جا رہا ہوں. پھر پوچھیا ہے اللہ دے بندے او کدے تیرے نال ملاقات کرن واسطے آیا ہے؟ فرمایا نا میرا بھائی تے کدے میرے نال ملاقات کرن واسطے نہیں آیا. پھر پوچھیا ہے پھر تو کیوں جا رہا ہے؟ کیا اس نے تیرے اتے کوئی احسان کیتا ہے جڑا بدلہ چکان واسطے جا رہا ہے؟ کیا اس نے تینوں کوئی قرض دیتا ہے جڑا واپس کرن واسطے جا رہا ہے؟ فرمایا نا تے اس نے میری ملاقات واسطے آن دا کدے وقت نکالے آئے, نہ اس نے میرے اتے احسان کیتا ہے, نہ میں نے کوئی قرض دیتا ہے. اللہ دے بندے پھر جان دی وجہ کی ہے؟ اتنا سفر کر کے اتنی دور تو آ رہے آئے, اتنی دور جا رہے آئے, پھر آخر مقصد کی ہے؟ فرمایا اللہ دے بندے میں اس بھائی دے نال اللہ دی رضا واسطے محبت کرنا وا. پھر اس فرشتے دی طرفوں جواب آیا ہے, وہ اپنے بھائی دے نال بے مقصد ہو کر کے بغیر کسی نیت دے اندر خللان تو, بغیر کسی اغراض و مقاصد تو, بغیر کسی مطلب تو, بغیر کسی چاہو لالچ تو, بغیر کسی شہرت تو اپنے بھائی دے نال محبت کرن والے آ. مینوں عرش والے نے عرش والے نے بھیجے آئے, میں عظیم پیغام لے کر کے آیا ہوں. تو اپنے بھائی دے نال محبت کیتی جا رہا ہے, کائنات دا رب تیرے نال محبت کیتی جا رہا ہے. اپنے بھائی دے نال محبت کر, کائنات دا رب تیرے نال محبت کرے گا. جدو کائنات دا رب تیرے نال محبت کرے گا تینوں مصطفیٰ علیہ السلام دی صفات بھی مل جائے گی, تینوں حوض کوثر دا جام بھی مل جائے گا, تینوں دیدار مصطفیٰ بھی مل جائے گا, تینوں دیدار الہی بھی مل جائے گا, تینوں جنت بھی مل جائے گی, تینوں رب دا قرب بھی مل جائے گا, تینوں مصطفیٰ علیہ السلام دا قرب بھی مل جائے گا. تیری ہار نہیں ہوئے گی, ہر موڑ دے اتے تیری جیت ہو جائے گی. اپنے بھائی دے نال محبت کریا کر, بغیر کسی مطلب تو, بغیر کسی مقصد تو, بغیر کسی لالچ تو اپنے بھائی دے نال محبت کریا کر. عرش والا تیرے نال محبت کرے گا. دین اسلام سانو محبت دا درس دے رہا ہے, صحابہ کرام دی سیرت اور کردار سانو محبت دا درس دے رہا ہے.